ربے دے مالک نا نیندر حرام ہے لوگو بنگلہ ہوئے نیندر ناوے بھال ایسے ہوں بنگلے گوہاں مربے ہوئے نے عزت ٹکے دی ناوے تھوک مارے جو مربے گوہاں دولت ہوئے سکون نہ ہوئے بھال ایسے جد اللہ دی قسم میرے بھراوو سکون اللہ دے دین چوے عزت اللہ دے دین چوے ایمان آلے آپ ہی بچو اپنے اولادے اپنے کنبے کو بچاؤ جہنم دی بھاگ کنو کس کنو بچاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمے دے لوگو دنیا دی بھاگوں جہنم دی بھا نہ تشبیح نہ نیوائے دنیا دی بھا دوزخ دی بھا دے مقابلے کئی شائع بھی کائے نہیں ان جہنم کانت مرصادا جہنم انتظار کریں دی بے بد کرداریں دی گناہگاریں دی بے حیائیں دی بے شرمیں دی بے نمازیں دی قرآن لاتے پڑھا نصیب کائنیا مسجد درد نال سجدہ نصیب کائنیا چٹیاں ڈاڑیاں تھی گن دعائے قنوت نہیں اندی زندگی ڈھال گئے جنازے دے فرد نہیں اندے او لوگو قرآن پہ آدھے اللہ سی قیامت آلے محشر دے میدان فرمے دیا وَمْتَازُ الْيَوْمَ اَيُّهَا الْمُجْرِمُونَ او مجرمو علیدہ تھی ونجو اعلان چیزی کیڑے مجرم اللہ او سود خورو او زانی او شرابی اللہ سے آنکھ دیتے تھے حیاء نہ کیتا آوے اللہ زبان دیتی ہے درو شریف ہی نہ پڑھ دے آوے اللہ بندہ بنایا بندگی نہ کیتی آوے اللہ انسان بنایا انسانیت دے دائرے جو باہر نکل گئے آوے پیو بڑھڑائے پتر دھکے دے دے ماں بڑھڑیے پترہ دے کتی بھونکنا گولی مار نزائیں کیا متنی بیا کیا ہے سود شراب زنا ہے بے حیائی ہر بازوں بے دینی دا سلابے گناہ دی بھا لگی کھڑیے ہائیں گھارے سجدے کہنی گھرے مسلح کہنی تلاوتہ کہنی نمازہ کیا برکات آوے ہائیں چٹیا ڈاڑیا تھی گندے نماز دی نیتی نہیں اندی او لوگو بجلی دی چمک تو ڈر دو خدا تے قہر تو کیوں نہیں وے ڈر دے